سکتا. ہن رب دی کرنی ایسی ہوئی فقیر دی قدم رنجی دی برکت نال طویفہ تنگ آ کے اس جگہ نو چھڑ دیتا ہے. آپ نے فرمایا حضرت شہباز قلندر نے جڑے انہاں دے مکان نے گھر نے سارے ڈھا دے. وہ درویش شروع ہو گئے مکان ڈھانے شروع کر دیتے. گھوڑے تے سوار ہو کے کچھ لوگ آ گئے مسلح جنہ تیر تے تلواراں اپنے اتنے لائیاں ہوئیاں سن. ایک زمیندار راجپوت آیا تو کہہ لگے کندے کہن تے ڈھاندے پے ہو. درویش جواب دیندے نے نپاک نے پلیت نے تے طوائفہ جڑے نے ہاں جی ان ناچ گانے والا کام کرتے رہی نے. اسا اپنے مرشد دے حکم نال جگہ نو پاک تے صاف پہ کرتے ہیں. اگر نا تسا یہ کام نہیں کر سکتے. زمین دا مالک میں ہاں. راجپوت کہنے لگا زمین دا مالک میں ہاں تسا نہیں نو ڈھا سکتے. حضرت شہباز قلندر نے فرمایا ساڈے راہ وچوں ہٹ جاویں تے گل چنگی ہے وگرنہ سانو ہٹانا آندا ہے. ان لفظ بولے جدو او مغلظات بکن لگا آپ طرح طرح دی درویشوں بریاں گالا دیون لگ پیا. طرح طرح دے برے لفظ بولنے لگا. آیا شہباز قلندر نو جوش جیڑا آسا سوٹا ہاتھ دے اندر سی انہوں اینج ہولی کر کے ماریا ہے. زور دینی بھی نہیں ماریا. انج باقا تے کوکا پورے محلے دے اندر ان دی آواز سنیما لگ پیندی ہے. جی میں جانور نو ذبح کیتا جاندہ ہے تے ذبح دے اکل غراندا ہے نا اوویں انج غرامن لگ پیا چیکدا تے کوکدا تے باکدا. راجپوت زمیندار ہوتے اس وقت ہی مر جاندہ ہے. اس ٹائم ٹوا کھٹ تو دفن چکیتا. گل چلدی چلدی بادشاہ تک پہنچی چوپٹ راجے تک. انہوں مزید غصہ آیا بھی ایک چھوٹا جا فقیر تے درویش ہو کے اینی طاقت دا مالک اینی جرت رکھن والا ہے اینی طاقت رکھن والا ہے. بڑا غصہ آیا تے بڑے غصے نال بریج کے نال عملے دے بندے لے کے حضرت شہباز قلندر کو لاندا ہے. آتے اب کہہ لگا اپنے وزیر نو جڑے اندے ہوتے اینا درویشہ ہوتے جرم عید ہوندے نے ذرا پڑھ کے سنا انہاں نو. وہ ہن پرچی لکھی بھی پڑھ کے سنا رہا ہے. پہلا جرم تسی ساڈی اجازت تو بغیر آتے تھے خیمے لائے. دوسرا جرم ساڈی طوائفہ نو بجایا ہے. تیسرا وڈا جرم تسا ساڈے بندے راجپوت زمیندار نو قتل کیتا ہے. حضرت شہباز قلندر نو کہنے لگا چوپٹ راجا کہ تسا قتل کیتا ہے کہ نہیں کیتا. آپ نے فرمایا کیڑا قتل. اسا تے کسے نو قتل کیتا ہی نہیں. کسے نو قتل کیتا ہی نہیں. ہاں ایک کتا آیا سی ساڈے سامنے اسا نو اونج ہٹان دی کوشش کیتی ہے او نہیں ہٹیا اسا نو ہٹا چھڈیا ہے. اکھے کتا دوجے نال دے بولے تے کہنے لگے کتا نہیں جی زمیندار راجپوت سی کتا نہیں سی. آپ نے فرمایا اس قبر دے اندر کتا دفن ہویا پیا ہے. کون دفن ہویا پیا ہے؟ کتا. بادشاہ کہنے لگا اگر راجپوت زمیندار دی لاش نکلی تو سارے نو پھانسی دیتی جانی ہے. درویش دلوں مطمئن سی پریشان نہیں ہویا. رب تے پورا یقین سی جڑے لفظ بولاں گے پروردگار لاج رکھے گا. ہاں جی انج کیتا پورا اطمینان. قبر کھولو قبر کھولی ہگے بھگے رہ گئے وچ کالا کتا نپا پیا ہے. زمیندار دی لاش ہی کوئی نہیں کالا کتا نپا پیا ہے. کئی دفعے کے ساتھ نس گئے. دلی طور تے راجہ بھی کمزور تا بہ گیا. آخر فقیر دے اللہ دے ولی دی طاقت سی. ہاں جی طاقت بھی پھر وہ سی جیڑی رب نے فقیر نو دے کے لوہے طرح منا دیتی ہے. اندے طرح منائی ہے لوہے طرح. میں کہا لوہے تے لکیر ماریں گے کچا کام نہیں کریں گے. دلوں تے ڈر گیا. پھر کئیاں نجومیاں نے اس نو اے کیا اے چوپٹ راجے انہاں انج نہیں مننا نہ ساڈا جادو اندے اوتے چلنا ہے. انہاں درویشاں تے فقیراں اوتے خصوصاً شہباز قلندر ہوتے ساڈا کوئی دا جادو اثر نہیں کرے گا. ایک کام کرو جھوٹا موٹا انہاں نال کرو پیار.
یہ ظاہر کرو کہ اسا انہاں دی عقیدت ماندا، انہاں نو من گئے ہاں، عقیدت ماندا، جھوٹا پیار ظاہر کرتے کسے طرح انہاں نو حرام دا گوشت کھلا دے وہ، پھر اسے انہاں تے جادو چلا کے انہاں نو تباہ کر چھڈاں گے۔ انہاں کہا ٹھیک ہے بھی مشورہ صحیح ہے، دل تو نہیں مندا پیا پر مجبوری دے داتے بھی کرنا پیا، دل نہ مندا پیا سی۔ حرام جانور ان کا گوشت بنا کے پکا کے دسترخوان لیا کے درویشاں دے سامنے رکھ دیتا۔ حضرت شہباز قلندر دے خدمت گزارے نے جدوں ویکھیا دسترخوان اتے اعلیٰ قسم دے کھانے نے، چاہ کے اوویں دسترخوان اپنے مرشد دے سامنے رکھ دیتا ہے۔ اور مرشد گرامی اندر دی نظر رکھن والے سلطان العارفین فرماندے نے جڑا مرشد نظر کر کے برائیاں صحیح تے غلط نو پہچان نہیں سکتا، او مرشد ہوندا ہی نہیں ہے۔ جڑا انی طاقت نہیں رکھدا مرید نو سیدھے راہ تے نہیں لا سکدا، وہ تو مرشد نہیں۔ آپ خود صاف لفظات اندر لکھ دے پے۔ مرشد گرامی شہباز قلندر نے اینج ویکھیا، چہرہ لال سرخ ہو گیا، لال سرخ ہو گیا۔ ہاں جی، حکم فرما دیتا اے سارے دا سارا دسترخوان مردہ سٹیا جاوے، اس میں کوئی کھاوے نہ۔ ہاں جی، روحانی نظر کر کے پہلے ہی جان گئے، پرکھ گئے۔ جدو کھانا نہ کھادا اس وقت بادشاہ دے وزیر نو آپ نے پیغام بھیجا، اپنے بادشاہ نو کہہ دے اسا دے تے رہنا ہی رہنا ہے، ساڈا مرکز بھی بنے گا، ایک خطہ بھی ساڈا ہے، اپنی خیر منا، تیرے نال کی بننی ہے۔ تو سانو حرام تے پھر تو ایک یہ نقطہ ملیا، حرام دا لقمہ بندے دی روحانی طاقت ختم کر دیندا ہے۔ روحانی طاقت جڑی اندرونی فقیری والی طاقت ہوندی ہے، ایک حرام دا لقمہ گیا طاقت اثر ختم ہو جاتا ہے۔ آپ جان گئے، آپ نے فرمایا جا پیغام دے اپنے بادشاہ نو، جا کے پیغام دیتا ہے اور رب فقیر تے درویش دی مدد پیا کردا ہے۔ زلزلہ آندا ہے اس دے قلعے دے اندر، اس جگہ تے انج دے جھٹکے لگنے نے، تھلے والا اتا ہو جاندہ، اتے والا تھلے ہو جاندہ ہے، راجہ تے اندے پیروکار تھلے زمین تے دب تے مر جاندے نے، زمین دے اندر دبیج کے مر جاندے نے، ختم ہو جاندے نے۔ شہباز قلندر دی رب نے جو مدد فرما دیتی ہے۔ پھر فقیر نے اسلام دا جھنڈا بلند کیتا ہے کہ نہیں کیتا؟ ہاں جی، اینو اسا مننے ہاں تے اے جانو سچا سمجھنے ہاں، اور کسی نو اسا کچھ نہیں سمجھنے۔ جڑا برائیاں نہیں بچ سکدا، دل سیدھے نہیں کر سکدا، بے حیائی نہیں روک سکدا، اسلام دا ہاں جی علم نو انج بلند نہیں کر سکدا، او فقیر نہیں، فقیر وہی ہوندا جڑا انج دا پکا تے سچا ہوندا ہے۔ ہاں جی، پھر آپ فقیر نے انج علم دین دا بلند کیتا ہے، انج بلند کیتا ہے، اسلام دا نام زندہ چا کیتا۔ کدے طواف آ گئیاں، کدے برائیاں گئیاں، کدے حسن مزار گئے، کدے طاقت گئی، کدے ان دی جرت بہادری گئی، کدے قلعے گئے، فقیر نے سب کو سیدھا کر کے دسیا ہے اصل فقیر اے ہوندا ہے، اصل درویش اے ہوندا ہے۔ سمجھائی گل دی کہ نہیں آئی؟ اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔